گھر نا کافی ساریاں بلیاں رہندیاں، چھ ست رہندیاں سی اگے تاں، ہن خیر تن چار ہیگیاں وا۔ پر آہ جیہڑے بچے آ نا جس بلی دے، ایہہ نا کتے بلیاں نے یا کسے دے ہتھے چڑھ گئی ہووے اگے تے اوہنے مار دتی ہوئی، اک مسئلہ بن گیا۔ اگلا بندہ رانا سپر سٹار بن گیا وا، اکٹھے نہیں ہو گئے۔ اوہنے رانا چینل دکھا کڈھ کے، چینل کڈھ کے دکھایا ایہنوں اپنا۔ بھائی رانا عمر۔ راتوں رات باہر۔ دوبارہ سننا۔ چمنے صاحب۔ بلی دے بچے نا اسیں ایہدے وچ ڈک دتے آ ٹوکری دے۔ اک وچ نا مسئلہ بنیا ہویا ایہناں دے نال بہت زیادہ۔ دکان وچ کدھر وڑ گئے ہو؟ باہر چلو، چلو باہر۔ نہیں۔ چلو، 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 شاباش۔ ایہہ ہونی آ باہر۔ السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ تسیں دیکھے نیں سویرے بلی والے بچے۔ اگے وی اسیں اپنے نا دو تن ولاگاں وچ دسیا وی ساڈے گھر نا کافی ساریاں بلیاں رہندیاں، چھ ست رہندیاں سی اگے تاں، ہن خیر تن چار ہیگیاں وا۔ پر آہ جیہڑے بچے آ نا جس بلی دے، ایہہ تے شامیں نا یا صبح دے ٹائم، جس ٹائم اسیں کھانا کھاندے آں نا، ایہہ وی آ جاندی اے نال، روٹی شوٹی کھا لیندی اے، یا فیر جیہڑی چیز پکی ہووے نا، ایہنوں وی نال پا دیندے آں۔ ایہنے بچے دتے ساڈے گھر بلی نے، تے راتیں روٹی کھا کے گئی اے، پر صبح واپس نہیں آئی۔ اگے نا روز صبح صبح نا واپس آ جاندی اے، آ کے نا اپنے بچیاں نوں ددھ شدھ پلاندی اے، پر اج بلی واپس نہیں آئی۔ بلی واپس نہیں آئی تے بچیاں نے نا سویر دا نا گھر دے وچ رولا پایا ہویا۔ فیر اسیں نا ایہناں نوں ددھ پایا، ددھ ایہناں نے پی لیا وا تے اپنی ماں نوں نا ہن پورے گھر دے وچ لبھدے پھردے آ۔ کدی باہر گلی ول نوں جاندے تے کدی کمریاں چ، کدی دکان چ وڑ گئے، وی نا پورے ویہڑے وچ نا گھمے پھردے اوہ ماں اپنی نوں لبھن واسطے، پر اوہ لبھدی نہیں پئی ہیگی۔ پتہ نہیں ہن کی مسئلہ بنیا جیہڑا واپس نہیں آئی ہیگی۔ کیہڑا پتہ کسے نا کتے بلیاں نے یا کسے دے ہتھے چڑھ گئی ہووے اگے تے اوہنے مار دتی ہووے، کوئی مسئلہ بن گیا ہووے اوہنوں۔ اسیں تے کہندے اوہ ٹھیک ہووے تے ایہہ واپس آ جاوے اپنے بچیاں دے کول۔ باقی ساڈے نال جڑے رہو، جیہڑی ساڈی اج the routine ہوئے گی ساری اسیں تہاڈے نال شیئر کراں گے۔ چقندر کل مک گیا وا تے اج دیکھاں گے چقندر جے نا ہور کتیوں ملیا تے پٹاں گے، نہیں تے فیر اپنے پٹھے لیانے آ تے باقی جیہڑی دکان تے کم شم ہوئے گا اوہ سارا تہاڈے نال شیئر کراں گے اسیں اپنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عاصم بھائی، آپ مہمان آئے ہو، آپ ہمارے لڑکے کو خراب کر رہے ہو آپ۔ میں نے کیا خراب کر دیا؟ اس کو بولا پتلے کر کے چلے جاؤ گے تم۔ واک پہ لے کے آ گئے صبح صبح۔ ہاں جی، بالکل۔ اور آپ بھی واک پہ آئے ہیں؟ ہاں۔ چلو۔ اور؟ شکر۔ ٹھیک ہے۔ بالکل۔ کتھے پھر کے آئے؟ بس یار۔ پل تے ہی؟ اچھا۔ ہتھ لا کے آئے۔ وہ زیادہ نہیں کرنا نا، کمزور ہو جائے گا۔ ٹھیک۔ جداں بلال میرے مامے دا منڈا نا، تے عاصم جیہڑا نا بلال دے مامے دا منڈا آیا ہویا، دو تن دن ہو گئے تے نا واک کرن آئے سویرے سویرے۔ اسیں جیہڑے پچھے دو تن دن کڈھے آ نا، اسیں واک تے کوئی نہیں آئے۔ کم اینا زیادہ ہوندا سی، خاص کر جیہڑا چقندر لوڈ کرن والا کم آ نا، کافی زیادہ بن جاندا سیگا، واک دی نا لوڑ نہیں سی پیندی۔ آہ ٹرالیاں وچ چقندر دیاں خالی ہو کے آندیاں پئیاں مل دے وچوں۔ ایہناں نے تے بڑا نارمل جیہا کم کیتا ہویا، پیپ سائیڈاں تے لا کے نا کھڑے کر کے تے اوہ سارے جیہڑے جنگلے نے ایداں ایداں جھولے جاندے آ۔ ماما تاج وی اوہ ٹرالی لے کے جاندا پیا سویرے سویرے۔ ماما تاج وی سویرے سویرے ٹرالی لے کے نکل گیا، لگدا کتے نا کوئی پھیرا پھورا لگ گیا ایہدا۔ مامے تاج دی ٹرالی نا اسیں جنگلا بنایا اسیں۔ اسیں نا اپنے ولوں بڑا نا مضبوط شیواں لا کے نا، وی سائیڈ دا چینل اچھا لایا، اس توں بعد ٹی آر وغیرہ تے اتے سریا سریا لا کے فیر بنایا، اتے پیپ لائے فیر وی جنگلا جیہڑا نا اک جان رہوے۔ تے ماما تاج جدوں مل گیا نا، کہندا لوکاں نے کہندا ڈنڈے کھڑے کر کے بنائے ہوئے آ۔ میں کیہا چل تیرا ایہہ ہے نا مضبوط ہے، جدوں مرضی کھول کے رکھ لئیں تے اگلے سال فیر دوبارہ ایداں ہی لا لئیں ایہنوں۔ کنکاں نا تقریباً اک حصہ نکل گئیاں تے دو حصے نا ہجے پئیاں وا۔ ادھر دیکھو، ادھر دیکھو بلی۔ اور پچھے بھی آ گئی اک بلی۔ اک آہی اے، اک آہ پھردا پیا۔ آہ ستیاں پئیاں بلیاں دوویں۔ بہہ جا، آ جا توں۔ فیر کی ہو گیا؟ آ جا۔ عوام نے لنگھنا، سانوں کی عوام نے لنگھنا۔ باہر۔ اللہ بندہ رانا سپر سٹار بن گیا وا، اکٹھے نہیں ہو گئے۔ اوہنے رانا چینل دکھا کڈھ کے، چینل کڈھ کے دکھایا ایہنوں اپنا۔ بھائی رانا عمر۔ راتوں رات 12 سبسکرائبر، اچھا۔ 765 ویو تے 59 لائک اک ویڈیو تے۔ ہاں، تے رانا فیر تینوں پتہ ہے۔ انڈیا چوں کمنٹ، سندھ چوں کمنٹ۔ رانا کڈھ کے دکھایا۔ 783 ہو گئے۔ 783، دیکھ لے، 783 ہو گئے۔ ویسٹ انڈیز چوں نہیں میں۔ تسیں اپنے ملک والے نہیں کردے نیں لائک۔ آہ دیکھ، سیتا یادو۔ آہ دل بنائے ہوئے آ۔ تھلے آصف محمود، my cousin name is Aliza, very beautiful and cute. اگے لیاقت لشاری سندھ توں۔ اللہ دا بندہ چھایا پیا، رانا ساڈا سٹار بن گیا ہن۔ رانا برانڈ آ۔ خود لگ گیا۔ کیہڑی ویڈیو؟ گادر ہٹا دیا۔ تھوڑا پچھے بچیو آپ وی۔ گل با کندھ نال لائی کھلوتا وے۔ ہو جاوے گا پچھے اوئے اج۔ پاور لیک ہویا نا۔ منہ دکھا، منہ دکھا اوئے۔ سٹیئرنگ نہیں گھمدا پیا فل۔ سپیڈ نال ٹور تھوڑا جیہا۔ پاور خراب آ، پاور۔ نا، تیرے نال تے ایہی چنگے رہ گئے آ۔ تے چنگا ہی آ نا۔ ڈرائیور تاں بن گیا۔ تینوں سائیں نے سائیکل نہیں دتا۔ تیرے کول سائیکل وی ہے نہیں گا۔ نہیں، سائیکل تاں میرے کول۔ تے میں یوٹیوبر بن گیا۔ نہیں دیندے آ۔ میں یوٹیوبر بن بہت یوٹیوبر بن گیا نا، ہن تینوں انشاءاللہ 2-3 سال لگنے آ میرے یار۔ تے مڑ فیر چھڈ جائے گا آپی۔ آ جا اندر۔ ان کا کتا آ میرا بھائی۔ دو بیٹھے آ۔ کیا؟ السلام علیکم چودھری صاحب۔ بھاگ لے۔ رانے والا صاحب۔ ٹک ٹاک سٹار نال۔ رانے والا صاحب ہے جی۔ بہت یار، بہت زبردست بندے سی۔ بہت اچھے بندے۔ ادھر تاں بنا۔ دوبارہ سنا۔ چمنے سا اپنے ولاگ وا، چکی وار ولاگ۔ کی بوتل لیانی سیگی؟ توں بندہ یار، ویکھ یار، تینوں کوئی ٹھیکہ دے کے نہیں راضی یار۔ توں چودھری تھلے جی بیٹھا پائی ڈراوا۔ یار، کمال دی گل ہے بھائی۔ یہ آکھدے قبضہ مافیا بندہ ہے۔ قبضہ مافیا بندہ، تاں ٹھیکہ دیندے لوکی۔ تینوں کسے نے دروازے تے پانی پاؤن نوں کہیا سی؟ اوہ پے گیا۔ میں رنگ کرنا ایہدے اُتے۔ پے نہیں گیا نا، فیر جیہڑا نا ہوندا، ایتھے رنگ نہیں کھلونا ہیگا۔ ساری جگہ نا صحیح طرح گلی کر دے ہیں۔ پانی مک جاوے نا، موٹر دوبارہ چلا لئیں۔ اُتے وی پانی نہیں پاؤنا ہیگا۔ کتھے؟ اوہدے اُتے، اوہ وی رنگ کرنی ہے۔ ٹھیک آ؟ ایہہ کر کے نا چاچو اسد کول جا چکی تے، تے اوتھے ریڑھی کھڑی ہتھ والی اک، اوہ وی رنگ کرنی کسے دی ہے، اوہ وی لے کے آ، ہیں؟ بس ٹھیک آ، فیر پانی دینا۔ پانی چھڑک دے نا اوہ پرے تک، سارے چھڑک دے، ادھر وی چھڑک دے، ادھر وی چھڑک دے، اس سائیڈ تے۔ پانی لے لو۔ بڑا نکلدا ہے، گھر والے نے تینوں بلا لینا، تینوں نال ہی جانا شروع کر دینا۔ میں پہلاں ہی دس دیندا۔ مسلیاں دا نائک ہی آ گیا ہے۔ کہاں جا رہا ابلیس؟ تہاڈے ہتھوں نکل گیا ہن۔ ہیں؟ رانا ہن تہاڈے ہتھوں نکل گیا۔ اچھا۔ آیو رانا۔ شام ہو گئی ہے، پر ایہناں دی ماں کوئی نہیں آئی۔ دُدھ پیندے پئے ہن دوویں جنے۔ بلی دے بچے نا اسیں ایہدے وچ ڈک دتے آ، ٹوکری دے۔ اک وچ نا مسئلہ بنیا ہویا ایہناں دے نال بہت زیادہ۔ صبح صبح وی اک بلی نے حملہ کیتا سی ایہناں اُتے۔ اوہ خیر میں ڈنڈا چک کے اوہناں نوں بھجا دتا مڑ کے۔ تے شام دے نا دو تن واری تے اک بلا تاں ایہناں دے پچھے لگیا ہویا۔ ہن ٹوکری تھلے ڈکے ہوئے آ نا، فیر وی اوہ نا بار بار حملہ کردا پیا ایہناں تے، وی ایہناں نوں ایتھوں کڈھ کے کھا لواں۔ تے ماں ایہناں دی مڑ کے کوئی نہیں آئی ہیگی، اوہ پتہ نہیں کدھر گئی آ۔ ہن اسیں ایہناں نوں رکھاں گے تے ایہناں دُدھ شُدھ پایا سی ایہناں نوں اج، تے ہور وی ایہناں نوں نا خوراک پاواں گے، جداں دُدھ شُدھ ہو گیا، جداں ہیگا وی روٹین دے نال ساڈے نال چلدے رہن گے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔